ویران جیہی جگہ اے، چٹا رڑا، دو بندے ہتھ وچ ہتھ پا کے جاندے پئے، گلاں کریندے جاندے دنیا جہان دیاں۔ ہک واری نا گلاں کریندے کریندے ہک وچوں بولیا، اس آکھیا، یار میرا بیلی بڑا نفیس اے۔ اس اوہدا ہتھ اینا جھٹکے نال چھوڑیا۔ اس آکھیا، تیرا کیہڑا نفیس اے؟ نفیس تاں ہویا میرا۔ ہر کسے نوں اپنی اپنی لگی پروان ہوندی اے۔ جدوں اس آکھیا نا میرا نفیس اے، اس اوہنوں ہورا جاندا کیتا۔ اس آکھیا، تیرا کدوں نفیس اے؟ ایویں گل نا ودھدی ودھدی، توں توں میں میں تکرار، ہک دوئے دے ہتھیں بکھیں پئے ہوئے، چولے ہک دوئے دے پاڑ چھوڑے نیں، ہک دوئے دے چہرے زخمی کر چھوڑے نیں، ہک دوئے دے وال پٹ چھوڑے نیں۔ او آہدا اے میرا ڈھیر نفیس اے، او آہدا اے میرا ڈھیر نفیس اے۔ ہن دھمی دے لڑدے پئین، پیشی ہو گئی اے، دیگر ہو گئی اے۔ ہن لڑ لڑ کے تھک وی گئے ہن تے ضد ای نہیں پئے چھڑیندے۔ او اپنی ضد تے پکا اے، میرا نفیس اے۔ او اپنی ضد تے پکا اے، میرا نفیس اے۔ ہن ایدوں بعد ویہدے ہن، کوئی اللہ دا بندہ آندا نا، ساڈا جھیڑا مکایا۔ قدرتی اسے چک دا ہک کملا، انج پورا سارا، او رب توں بنے تے ڈھونڈدا پیا ہئی۔ دوواں ہک دوئے دے گلوین چھڈ دتے، اوہنوں سدن لگ گئے دوروں، او پرانیا گل سنیں، او بھاؤ گل سنیں۔ کملا اپنی مستی چ ہوندا پیا، اس آکھیا پتہ نہیں مینوں کوئی سدیندا جی۔ نیڑے ہویا نا، سیان تاں انہاں لیا بھئی اپنے چک آلا کملا اے۔ سید محسن نقوی آکھیا ہئی کہ اب تو محسن کے تصور میں اتر رب جلیل، اس اداسی میں تو پتھر بھی خدا لگتا ہے۔ جتھے، جی بسم اللہ، جتھے فیصلہ کرن والا کوئی نہ ہووے، او آ گئے میرے بھرا، جیہڑے گئے آن پھر ٹر کے جلیبیاں شلیبیاں کھا کے، میرے حصے دے بھرا ہور وی آمدے پئین سائیں۔ توجہ کرنی اے بھائی جاوید راز، ویکھ تاں لیا نے بھئی اپنی وستی والا کملا اے۔ جتھے فیصلہ کرن والا کوئی نہ ہووے، اتھے کملا ہی ستھی ہوندا اے۔ کملے نوں آہدن، ساڈا فیصلہ کر۔ کملا بڑا خوش۔ ہاں، تے سارا پاکستان ہی ہویا پیا۔ او نا کپڑے شپڑے سدھے کر کے، اس تے ایڈا پروٹوکول زندگی چ مینوں پہلی واری۔ اس آکھیا، جی حکم کرو۔ وچوں ہک بولیا، اس آکھیا، میرا بیلی ویکھیا ہوئے؟ کملے سر ہلایا، ویکھیا ہویا۔ ایہدا بیلی ویکھیا ہوئے؟ کملے مڑ سر ہلایا، ویکھیا ہویا۔ ایمان نال دسنا، ڈھیر نفیس کیہڑا اے؟ جس لے گل ایمان دی آئی اے نا، مولوی بھرا، بھاویں کملا ہئی، ٹھڈا ساہ بھر کے آہدا، جے ایمان دی پچھدے ہو تے تساں دوہاں نالوں میرا ڈھیر نفیس۔ بسم اللہ، ہو گیا میرا مشاعرہ پورا۔ اتنی گل آئی، میرے حصے دی داد مل گئی۔ جس لے اس آکھیا نا، تساں دوہاں نالوں میرا ڈھیر نفیس اے، دوہاں رل کے کملے دا گریبان نپ لیا۔ انہاں آکھیا، اسی دھمی تے لڑدے پئے، اسی اپنیاں دے مگر، توں وی تریا اپنا لے کے آ گیا ایں۔ یا ہن کوئی دلیل دے، یا تینوں مرینے آں۔ گھوگھو دتا نا چنگا، نپیڑیا نے گریبان۔ او وی عام کملا نہ، عمران کھوڑ، او وی ہئی کہیں دا کملا۔ زور نال گریبان چھڑایا، ہک قدم پچھاں ہٹیا اے۔ آہدا، لمی چوڑی دلیل نہیں، ہک رات دا واقعہ اے کہ کچی نندر اچ ہائی چن عاقب دا، ککھ کھڑک پیا، اوہنوں جاگ ہو گئی۔ جی سلامت رہو، بہت شکریہ۔ کچی نندر اچ ہائی چن عاقب دا، ککھ کھڑک پیا، اوہنوں جاگ ہو گئی۔ اوئے اوہدے ساہ دے سیک تے اگ وانگوں بت بھڑک پیا، اوہنوں جاگ ہو گئی۔ تے کوئی ڈر نندرانیاں اکھیاں وچ جداں رڑک پیا، جداں رڑک پیا، اوہنوں جاگ ہو گئی۔ او ستا پیا ہائی، ہاں تے سر رکھ کے ہاں پھڑک پیا، اوہنوں جاگ۔